نائی اک لگا سی کلاں مکلاں ولوں، اچھا۔ سڑکے سڑک۔ اوہنے نا جیہدے وچ کارتوس نہیں پائی دے اسلحہ اسلحہ، اوہدے وچ آپدے قینچیاں اسرے پائے۔ اچھا۔ اودھروں پولیس دی گڈی لگی آندی سی، صبح صبح اوہ جام تکن لگا جاندا سی۔ ٹھیک اے۔ اوہناں آکھیا بئی ایہہ کوئی ڈاکو اے جیہڑا رات نوں نا کتے کم پا کے تے لگا جاندا اے۔ اور نال بانس وی ہیگے نیں اوتھے۔ ٹھیک اے۔ اوہناں فٹافٹ روکیا، اوہناں آکھیا، "ایہہ کی اوئے؟" اوہ چپ۔ ہاں۔ اوہنے، "تینوں پچھنا ایہہ کی او؟" اوہنے، "ہتھیار ای جی۔" اچھا۔ ہتھیار نیں جی۔ ہتھیار۔ تے کہندا ہتھیار ای سی۔ اوہناں نہ آؤ دیکھیا نہ تاؤ، اوہناں گڈی سٹیا، ہاں۔ کڑیاں تھانے لے گئے۔ ٹھیک۔ اوتھے جا کے تھانیدار نے بہہ بہو کے پانی دانی پیتا تے اوہنے، "لیاؤ اوہنوں ملزم نوں۔ ہاں۔ لیاؤ اوہدے ہتھیار ویکھو۔" اوہ کڈھے تے اوہدے قینچیاں استرے۔ اوہنے آکھیا، "بے غیرتا، سانوں اودوں دسیا۔" اوہنے، "میں ای تہانوں دسیا ہتھیار نیں، تسیں میری سنی نہیں۔" ہاں؟ اوہناں چھیتی نے ودھیا۔ پولیس والے بے عزت ہو گئے۔ ہاں، اوہناں روپیے 20 دتے۔ اوہناں جا کے رکشے تے پنڈ چلے۔ اک دن نا تھانیدار آ گیا۔ اچھا۔ اوہنے آکھیا، یار نا، اودوں تھانیدار، کنگن پور تھانہ ہوندا سی تے تھانیدار گھوڑیاں تے آندے سی۔ ہاں۔ نال سپاہی دو کو تن، اوہ وی گھوڑی تے آندے سی۔ اوہ تھانیدار نے آکھیا، "یار میں جامت بنوانی تے ایتھے کوئی ملک نائی نہیں ہیگا، راجہ؟" اوہناں آکھیا، "لے ساڈا آپدا راجہ ہیگا۔" اوہ بڑا تیز سی بابا علی۔ اچھا۔ تھانیدار ایتھے آئے دن آیا رہندا سی، کوئی نہ کوئی رولا بنیا رہندا سی۔ ایتھے 10 نمبریے دو تن ہیگے سی۔ ٹھیک۔ اوہنے حساب لایا بئی جے اج ایہدی جامت کرتی نا صحیح، ایہنے پیش پے ایہنے روز دا مینوں ای بلائی رکھنا کرنا۔ اوہنے کی کیتا بئی نائی آ گیا بابا علی، اوہ آ کے بہہ گیا نا، تے اوہنے سواہ پا لیو بکر چ۔ اچھا۔ اوہ منڈا بھجا کے بکر چ سواہ پا کے لیا تھانیدار دے کول۔ تھانیدار نے آکھیا، "ایہہ کی کر، ایہہ کاہدے لئی؟" ہاں۔ اوہنے، جے وڈھیا وڈھیا جا کتے تے میں فٹافٹ سواہ رکھ لینا۔ ٹک ٹک لگ جائے تاں۔ وڈیرا ہو گیا۔ پتہ نہیں لگدا۔ جیویں بادشاہ تے مینوں ایڈا نہیں پتہ لگدا، تھانیدار صاحب۔ اوہنے، لے جاؤ ایہنوں پراں۔ میں نہیں ایہدے کول کرانی شیو۔ ایہہ تاں وڈھ دیندا پھڑ کے۔ ایہہ پہلے بکر رکھی والا۔ اوہنے جی بس ایہہ ای ول آندا آپاں نوں تاں۔ ایہہ کاریگر تاں سرے گئے نا۔ ایہہ بڑے تیز نیں نائی۔ لالا مینا وی تاں پہلے چوکیدارا کردا رہیا۔ ہن وی ہیگا تہاڈے کول؟ نہیں جی۔ چوکیدار کہندا پورا انسپکٹر لگا رہیا۔ ہاں، پوری پولیس جدوں باہروں کوئی تھانیدار آندا سی تاں پہلے ایہدے کول ای آندے سی۔ ہاں۔ ایویں گل ای اے نا۔ ایہہ بڑی سیانی قوم اے۔ اچھا، ایہناں پٹھے پتہ کدوں منگنے نیں؟ جدوں استرا ایتھے آئے نیں۔ لالا مینا دسے دا کیوں؟ اوہدا نا پٹھے ای یار دینے۔ نہ ای ہلن جوگا، اوہ بھاویں کر، اوہ سمجھدے نیں ہاں کیتی سو۔ اوہ ہاں ای سمجھدے نیں اوں نوں۔ ٹھیک۔ آہو۔ تے وڈھ لئی آنے ریڑھی۔ منگنے پٹھے ایتھے آ کے۔ لالا، کیویں منگدے تسی پٹھے؟ لو جی، پٹھے ہنے منگ لینے۔ ہاں۔ اسیں پچھوں لگے لگے آندے۔ ہاں۔ تے اک تاں بندے دا منہ اتاں نوں کیتا ہوندا اے، اچھا، سامان دا۔ ہاں۔ پٹھے اوہدے تئیں تنے کھڑے۔ ہاں، تے جدوں ایتھے آوی دا ایتھے آن تے، ہاں۔ جدوں آکھی دا، سردار صاحب، پٹھے وڈھنے اسی ڈھیری۔ ہاں۔ اوہ آہندے نیں بئی اوتھوں جا کے وڈھ لئیں جنے تیرا جی کرے۔ اوہ نہ بندہ ہیٹھاں کرن جوگا تے نہ اتاں کرن جوگا۔ تسی اونی دیر ہتھ ڈھلا نہیں چھڈدے۔ ہاں، تے اوہدا منہ اتاں نوں کیتا ہوندا اے، اوہدے توں سارا کجھ منا لئی دا۔ تے آپے ای اوہ آہندا بئی وڈھ لے اوتھوں جا کے پٹھے جنے تیرا جی کردا۔ آپ جامتاں تے دھیان لا لئی دا بندے نوں، تے پچھوں بندہ آندا اے ہور۔ اچھا۔ اوہنوں اشارہ کری دا بئی اوہنوں پتہ نہیں لگن دئی دا بئی اوہ ٹاکی۔ اوہ اودھر جاندیاں نوں، تے جدوں پٹھے وڈھ تے پچھاں نکل پیندا اے۔ ایہہ کتھے سی؟ ایہہ میں اودوں جدوں تیرا کھاد پیا کردا سی۔ ہاں۔ اودوں اشارہ کردا۔ اوہنوں گلاں تے بندے نوں دھیان لائی رکھی دا اے۔ تے پٹھے وڈھ تے ریڑھی تے پنڈ نوں۔ ایہہ قوماں بڑیاں سیانیاں ہوندیاں نیں، پہلے رشتے وی ایہہ کراندے سی۔ ہاں جی، ہاں جی۔ دھیاں بھیناں رشتے ایہہ کراندے سی۔ زمیندار نوں دس دینا، فلانے نے میاں کنڈی دا کرنا، فلانے نے منڈے دا کرنا۔ میوواں دے وچ تاں ایہہ وی ایہی۔ ہاں، زیادہ رشتے ای کراندے۔ میں گیا اک دو دی لگن لے تے۔ لگن کی ہوندی؟ لگن وی اس طریقے ہوندی اے بئی جیویں آپاں نا گنڈھاں پاوی دی۔ اچھا۔ تے اس طرح ایہہ کڑی والے نیں جیہڑے، اوہناں منڈے دے کپڑے، منڈے دے ماں پیو دے، نال پیسے، اچھا۔ نال فیر کی اے، مندری کنی کسے دی سی تے، اچھا۔ اوہ فیر ملک نوں پھڑان۔ اچھا۔ اگے بھاویں راہ ویچ دیوے۔ نہیں، ویچے کیوں؟ ملک تمال والے ہوندے نیں۔ ہاں۔ اوہناں دا نہیں، اوہ فیر بڑی قدر کردے۔ نہیں، ہن چرسی ملک وی بڑے آئے پھردے مارکیٹ چ۔ تے بڑی قدر کردے نیں۔ اچھا۔ ہاں، فیر اگوں بڑا نال پیسے، نال بسترا۔ اچھا۔ بڑا کجھ قدر کردے نیں نائی دی۔ آہ، تہانوں تاں ملے تے اوہی قدر اے۔ ہاں، ظاہر اے جی، جنہاں فیر پیٹ واسطے کرنا۔ بہرحال اک گل ہیگی چودھری، ایہہ نائی نہ ہون تے آپاں نوں بندہ کسے نہیں بناونا۔ آہ جم دی ودھی جانی، اپنا تاں باندراں حساب اک ای ہویا پھرنا۔ اٹھویں دن متھے لگ پیندے، بندہ تہاڈا منہ متھا نکل آؤندا۔ ہاں، نہیں تاں باندراں والا حساب ہو جانا اپنا وی۔ یار، جدوں بندے دا خط کر دئیے، بندے دے منہ تے حسن آ جاندا۔ ہاں جی۔ ہیں، ہر اک چیز دا کوئی عروج ہوندا اے۔ ہاں، ویکھ وچوں کڈھ، ایہہ کیہڑا اسرا اے؟ نواں جیہدے بلیڈ پایا ای۔ ہاں جی۔ ایہہ اوہدے وچ رکھنا جھٹ پچھوں۔ ہاں جی۔ ہور۔ اچھا، اگے تہاڈے کول نشانی ہوندی سی، اوہ کدھر گئی؟ اوہ بس ہن۔ اس پر فیر بھولی قوم نہیں دی۔ میں نہ، تیز قوم اے کہ بھولی کتھے؟ اچھا۔ ایہہ، ہیں؟ مجھ چوری ہو گئی۔ تے مکتپورے دا عمر لوہار سی۔ اوہ جدوں پولیس والیاں اوہنوں پھڑ لیا، اوہنے آکھیا، "توں کی ایہنوں دتا سی؟" "جی میں ہتھیار دتا سی۔" اوہنے آکھیا، "کی؟" تے جدوں اوہناں ویکھیا تے اوہ نہ آ۔ اچھا۔ جیہدے نال بوردے نہیں پاوے۔ آہو۔ اوہنے آکھیا، "جی آہ میں ہتھیار دتا سی۔" او تیری بھین نوں۔ ہاں، ہتھیار دتا سی۔ ہاں۔ اچھا، آہ مچھاں دا وی ایہناں دا بڑا رولا ای۔ اچھا۔ ہن مچھاں کرن لگا نا صحیح۔ ہاں۔ اک ایہنے وڈی کر دینی، اک چھوٹی کر دینی۔ جدوں میں ایہنوں پچھنا، ایہنے پتہ کی آکھنا؟ "ایہہ نر مادی دا حساب ہوندا۔" اونج بھاویں ہتھ ایہناں دا آپدا ہل جائے۔ ہاں۔ آپدا گناہ نہیں بناندے۔ ملک صاحب، ہور سناؤ فیر کوئی گل بات۔ میں نا بھئی اس ٹائم بڑا اللہ دا کرم اے۔ ٹوٹکا سناؤ کوئی، تھوڑا جیہا ماحول بناؤ، ہیں؟ کیہڑے کیہڑے گلوکار سنے نیں تسیں؟ لو جی، اسیں تاں ایہہ اگے پہلاں تاں عالم لوہار سی۔ ہاں۔ فیر ہن اکرم راہی بڑا مشہور ہو گیا تے ہن تاں پچھنا ای کی۔ ہن تاں لنڈی بُچی اکرم راہی بنی پھردی۔ ہاں۔ اکرم راہی گلوکار اے۔ ہاں جی، ہاں۔ ایہہ روندا ای رہیا ساری عمر، ڈھائیں ماری گیا۔ جیہنوں سٹاں لگیاں۔ اوہدے کی جاندے مرے ساسو۔ تے جیہڑا عطاء اللہ اودوں اکھاں میٹ کے پورا پا لیندا۔ ہاں، پچھلے بنے واجا رکھ لیندا جیویں چوری دا سو۔ اساں تے دال پکا چھوڑی۔ سبزی لین گیا نا، تے سبزی والے نے آکھیا بھئی، اوہ لنگھیا جا تے اوہنے، "خان صاحب سبزی لے آیو۔" اساں تے دال پکا چھوڑی۔ اوہنے، میں سبزی آنے، دال دی گل۔ پتہ ای کوئی نہیں لگدا۔ ملک کولوں سننے آں، ملک سناوے گا، ہن کیہڑا گلوکار سناوے گا؟ ہاں جی ملک۔ یار، ہن وچ کونی ایہو جیہا گانا آندا۔ نہیں تاں سنا دیندے، بیٹھے آں، شکل لائی کوئی بیٹھے۔ دوہڑا ای سنا یار۔ ہاں، دوہڑے تاں بڑے تینوں آندے۔ نہیں، نہیں۔ ٹپا، ٹپا کوئی سنا۔ کدوں میں ٹپے؟ ٹپا تے دوہڑا وکھری وکھری شے۔ ہاں جی، ہاں جی۔ آہ جیہڑا ہاں جی، ہاں جی آکھیا نا، تینوں آندے تے ہیگے نیں۔ نہیں، اوہ فیر سندیاں سنا دیا جرا۔ تے اگوں ہیگے آ نا پہاڑ۔ صحیح ہو گئے، تھلے تھلے بلا وانجا۔ نہیں، اوہ، ہاں، ایہہ اصل نا۔ ہن سمجھ لگ گئی۔ قینچیاں دو رکھیاں۔ 20 منٹ دی فلم بن گئی تے تسیں کوئی گانا کوئی نہیں۔ جناب، ایہہ قینچی نا جیہڑی، ایہہ افسراں دے وال کٹدی۔ ایہنوں کیپٹن بنا دیو اج میں تینوں۔ کیپٹن دا پتہ اے نا کیویں بناونا؟ اوہ دوجی پہلے گولیاں والی لائی رکھی۔ نہیں، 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 نہیں۔ پہلے گولیاں۔ نہیں، نہیں۔ افسراں نے ہن کڈھی سو۔ چنگا یار، میں چلنا، میں اتھے آپدے نائی کول کرا لاں۔ اوہ نا زمینداراں والا حساب، فیر تینوں پتہ اے بھئی اوہنوں گلاں تے دھیان لا تے اک ادھروں ماریا ایں تے ادھروں ایں ماریا۔ اچھا۔ تے اوہناں نوں جیہڑے دانے حساب دے دیندے نیں۔ ہاں۔ جیہڑے دانے حساب دے دیندے نیں نا، ہاں جی۔ اوہناں نوں کہہ جی۔ سیپی دے عام لوک کنے دانے دے دیندے؟ من جی۔ من دیندے نیں؟ ہاں۔ اوہ وی رولا پا پا کے دیندے ہونے۔ ہاں، کئی دیندے ای نہیں۔ اچھا۔ ہاں۔ نہیں دیندے نہیں تاں اوہناں دی جھمٹاں کیوں کرن جانے؟ تے اوہ فیر ماری دے آکھی دا بھئی منہ متھے لگی تے چل اگلی وار سہی، اگلی وار سہی۔ اگلی وار ایہہ کاہدی ہوندی؟ ہاں، تے اوہ آپ نوں چیتا بھل جاندا اے۔ تے اگوں فیر اوہ آہندا، "یار، ایتکی کم مٹھا سی تے اگانہہ ہوئے تے انشاءاللہ تیری کسر ساری کڈھ دیاں گے۔" اچھا، جیہڑے ایہناں نوں دانیاں توں خراب کردے نیں نا، اوہناں نوں قینچی اوہ لاندے نیں جیہڑی قینچی وال کٹدی نہیں۔ وڈھدی۔ پٹدی اے۔ جیہڑا وچ وال آیا، اوہنوں کھچ دیندی بس، اوہدا کم ای ایہہ اے۔ اوہ سمجھدا اے پتہ نہیں لالے کول ہتھیار ای ایہہ نیں، ایہہ نہیں پتہ بھئی اندروں معاملہ کی ہو۔ نہیں، مینوں پہلے قینچی، اسیں وی آونا، روٹی پانی دا بندوبست کریا جے۔ تے اوہ اودھر روٹیاں کنا کو دریا چڑھیا۔ تے اوہدے واسطے کوئی کٹ کٹ لیاونی پئے۔ اوتھے کشتیاں توں جیہڑا لنگھدے پئے۔ اوہ 11 بائی والے ٹپا دینے۔ 11، ہاں؟ روٹی تاں گھروں بنھ کے لئی جاندی، اسیں وی بنھ کے لئی آئیے۔ چلو اللہ خیر کرے، چلو پہنچو۔ اودھر نمبر چلدا پیا جے۔ ایہہ وگدے دریا دے وچ مچھی کڈی کڈی آ گئی ہووے۔ مچھی پائیا پائیا دی۔ تے ایڈی ایڈی وڈی نہیں؟ نہیں، اوہ ایڈی وڈی کتھوں؟ پائیا نال یار کی بن جانا۔